اجازت ہے جناب؟ اچھا، آغاز کرن تو پہلو میں آکھنا چاہواں گا کہ تسی اپنی ترتیب ٹھیک کر لو، مہربانی تہاڈی، تہاڈا احسان ہے جناب میرے تے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المومنین علی ابن ابی طالب، بلند تر صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ واہ میرا مالک خالق تہاڈا اس مقدس مقام تے ٹر رہا ہے، قبول و منظور فرماوے۔ حسین بادشاہ اپنے سونے پتراں دے صدقے تہاڈے پتراں نوں، تہاڈیاں دھیاں نوں عظیم بخت عطا فرما۔ مالک جڑے آمین پایا آکھدے نے، یا جتھا جتھا کوئی مومن حاجت رکھدا ہے، اپنے حسین دا صدقہ انہاں دیاں حاجتاں نوں قبول و منظور فرما۔ مالک بیمار کربلا دی بیماری دے صدقے جتھا جتھا کوئی مومن بیمار ہے اس نوں شفائے کلی عطا فرما۔ بادشاہ علی اصغر دے صدقے جتھا جتھا کوئی مومن بے اولاد ہے، حیاتی والے ماتمی پتر عطا فرما۔ بالخصوص کچھ دعاواں میرے ذمے لگیاں ہوئی نے، مالک انہوں نے حیاتی والے پتر عطا فرما۔ بھائی شہرت نوں، صفدر بلوچ نوں مالک حیاتی والی اولاد عطا فرما، بہترین عزت والے پتر عطا فرما۔ مالک یہ جڑے تیرے در تے آ گئے نے، حسین دے در تے آ گئے نے، اپنے گھراں نوں چھوڑ کے پتراں دھیاں نوں نال رلا کے، مالک انہاں نوں زمانے تے کسے دا محتاج نہ کری، الہی آمین۔ مالک حجت خدا دا واسطہ ہی ساڈے بزرگاں دا سایہ ساڈے سر تے تا دیر سلامت رکھ۔ میرے مالک ساڈی یہ دعا ہونے ہی قبول ہوئے، پر شب دور ظلم سہ سہ کے تھک گئے ہاں، ساڈے حقیقی بادشاہ حجت خدا صاحب العصر والزمان دا ہونے ظہور فرما۔ محمد مصطفیٰ دے پیارے بیٹے محمد دا جلدی ظہور فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ عزت والے دربار چو کوئی خالی نہ جاوے، اس دے حصول واسطے بلند تر صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد۔ شیعہ قوم غیرت مند قوم ہے، اپنے انو نہیں بھول دی۔ جیڑا جیڑا مومن ذاکر مدا خان اس دار فانی، بسم اللہ جناب، اس دار فانی تو کوچ کر گئے نے، بالخصوص تواڈے سارے دے مرحومین، بسم اللہ، جڑے پچھلے سال تواڈے نال بہ کے تھا مجلساں سن دے رہے، عزاداری کر دے رہے، او ہن نہیں موجود۔ بالخصوص بانیان دے تواڈے مرحومین، بالخصوص میرے والد محترم ذاکر نواب عارف ڈھنڈو، انہاں سب دی مزید بلندی درجات واسطے بلند تر صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ میری ڈیوٹی دا آغاز ہے تے میرے مہربان بھی تشریف لائے نے، اللہ تانوں کسے دا محتاج نہ کرے۔ قرآن دے وارثاں دا ذکر ہے تے قرآن وچوں ہی سونا لگدا ہے۔ میں کل سورہ مریم دی تلاوت کیتی سی، جی اچھا جی، کوشش کرنے ہاں کہ اصل وکھری وکھری خوشبو ہے۔ میرے دوسرے بھائی بھی بہترین ذاکر نے، مصروف ذاکر نے، تو وہ سوزیاں نال پڑھ دے نے۔ میں چونکہ تھوڑا جنا مدرسے چ پڑھیا ہویا، تو وہ پھر مینوں معافی دیا جے۔ میں کوشش کرنا کہ میں کچھ ایسا سبق پیش کراں۔ کل میں سورہ مریم دی تلاوت کی، ترجمہ پڑھیا، خیر ہوئے، خیر ہوئے تواڈی۔ یہ میرے واسطے بڑے اعزاز دی گل ہے کہ میرے بابے دی معرفت ہی میرے کام آ رہی ہے۔ اللہ تانوں کسے دا محتاج نہ کرے۔ اج میرا ارادہ ہے تانوں سورہ یوسف سنان دا۔
ते बजुर्ग बैठे हो, जवान बैठे हो, किसी का भिरा लगना, किसी का पुत्र लगना, मेरिया इज्जत वाली मावां धियां भी तशरीफ फरमा ने। मालिक तुहाडियां सारियां दी दुआवां नूं मुस्तजाब फरमा। वो जिसके सामने यूसुफ का सर भी झुकता है, मैं जी तफसीर शुरू कर देती है। वो जिसके सामने यूसुफ का सर भी झुकता है, फिर सुनो, बड़ा इज्जत वाला जाकिर हूं मैं मेरा बिरा, बड़ा इज्जत वाला पढ़ना है। तो वो जिसके सामने यूसुफ का सर भी झुकता है, वो हुज्जत दस्ते खुदा की अजीम मूरत है। मैं 2 सतरा पढ़ियां ने, बाबा भी इवें ही पढ़दा हुंदा, तुहानूं पता है होना। मैं कोशिश करांगा, कोई मकसद सामने नहीं आया। इंशाअल्लाह मैं जड़ा नतीजा देसा बेसाख्ता तुसा अली अली करे सो। वो जिसके सामने यूसुफ का सर भी झुकता है, वो हुज्जत दस्ते खुदा की अजीम मूरत है। ये 2 सतरा पढ़ियां ने, मजीद 2 सतरा वास्ते सफर दरकार है, तो वो रल के हम रकाब हो के हम परवाज हो के करने आ। वक्त बदलिया, कायनात दा सब तो सस्ता विकन वाला कैदी बादशाह बन गया। भाई जेड़े कुरान करीम पढ़े तर्जमे दे नाल, वो मेरे एक एक लफज दे नाल दुआ दसो। कायनात दा सब तो सस्ता विकन वाला कैदी बादशाह बन गया। जुलैखा दा अजब हाल है, लिबास पुराना फटिया होया, नहीफी गालब आ गई है, अखां दी रोशनी खत्म हो गई है, जवानी तो बुढ़ापे दा सफर शुरू हो गया है। कदी इस दर, कदी उस दर, कदी उस गली, कदी उस गली, कूचा बकूचा यूसुफ यूसुफ कर दी फिर दी। 2-4 जुमले मालिक अता कीते ने, वो पेश करना इंशाअल्लाह तुहाडे ज़हनां नूं महजूज करे सन। अजब हाल है जुलैखा दा, बहना चाहती है, क्या आख्या मैं, बावना चाहती है, शौक बहन नहीं देंदा, टुरना चाहती है, कमजोरी टुरन नहीं देंदी। तवज्जो करनी है भाईजान। अजब हाल है जुलैखा दा, भुख लगदी है, खाना नहीं लभदा, खाना लभदा है, खाना खाण पैंदा है। अजब हाल है जुलैखा दा, सौना चाहती है, ख्याल नहीं सौन देंदा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी। सौना चाहती है, ख्याल नहीं सौन देंदे, निंदर आउंदी है ते ख्वाब नहीं सौन देंदे। अजब कैफियत है, यूसुफ यूसुफ कर दी फिर दी है। बाबा जी मैं ना सूरह यूसुफ की तिलावत कर रहा। अजब कैफियत है, लोग पूछया तेरी अखां की बेनाई खत्म हुई है, तेरी जवानी ढल गई है, तेरी अखां की रोशनी मौजूद नहीं, अगर यूसुफ मिल भी जाए करेंगी क्या? अगर यूसुफ मिल भी गया फिर करेंगी क्या? तेरी अखां की बेनाई खत्म हुई हुई है, चेहरे ते रौनक ही नहीं, ज़ईफी आ गई है, मुस्कुरा के आदि है ते झलिया, तेनू किसने आख्या मेरी अखां की रोशनाई मुक गई है? ओ यूसुफ के पीछे गई हुई है। जिस वक्त यूसुफ आमने ना, ये सब कुछ ठीक हो गया। टुरदी टुरदी दरबार दे बाहर आके बह गई। मुशाहिदा किया, एक बंदा सुबह 9 बजे बिला तशबीह सुबह 9 बजे दरबार च दाखिल होता है, शाम नू 5 बजे वो वापस बाहर आता है। 3-4 दिन मुशाहिदा किया, फिर उनके रस्ते च बह गई। वो बंदा आया, ये जल्दी दे नाल उठी, अपनी कमजोर जी, मैं ना दावत फिक्र दे रहा, कमजोर जे हथ नू जल्दी दे नाल वधा के ओदी मजबूत कलाई नू नप लिया। उस ज़ईफा दी हालत डिठी, जल्दी दे नाल जेब विच हथ पाया, कुछ देवां, जल्दी दे नाल कोई खैरात करा, जल्दी दे नाल बोल के आदि है सुझाण मैं सवालना गदागर नहीं। हाय हाय मेहरबानी जी, ये तुहाडी ताईद है कि मैं सबक अच्छा याद किया है, तुहाडी मेहरबानी है। सुझाण मैं सवालना गदागर नहीं।
اچھا کر سوال. اس آخیا سب تو پہلو تے اے دسا تیرا نام کیا ہے. اس آخیا بی بی جڑا کم ہے نا وہ دس، میں تو بہت جلدی ہے. اچھا چل اگلا سوال یہ ہے کہ دربار ہر روز صبح 9 بجے رہنا ہے، شام نو 5 بجے واپس آنا ہے، کم کیا کرنا ہے. اس آخیا ضعیفہ بچیاں دی رزق روٹی لگی ہوئی ہے، میں دربار کم کرنا، بچیاں دی رزق روٹی مل ویندی ہے. اگلا سوال یہ ہے کہ دربار کم کیا کرنا ہے. اس آخیا عجب گل ہے بھائی ضعیفہ سویر سویرے متھے لگ گئی اج سارا ڈی اللہ خیر ہی کرے. او ضعیفہ کم میرا اے ہے کہ میں نا اتھوں دربار داخل ہونا، پھر میں محل دے دروازے تے جانا، دروازے تو بادشاہ سلامت باہر آندے نے، میں انہاں دے نال ٹرنا، بادشاہ سلامت تخت تے بیندے نے، میں ایویں کر کے اس نو ویکھدا رہنا. ہائے ہائے مدت دیاں بےتاب اکھیاں، مشتاق اکھیاں. یوسف دی زیارت ہی نہیں ہوئی، تڑپ گئی ہے. ادھی ہے تو یوسف نو رج کے ویکھنا ہے، سونا ڈھیر ہے. ادا نہیں ضعیفہ میں یوسف نو اس واسطے ویکھنا کہ او میرے کو کچھ منگے تے میں اس نو پیش کرا. حیرت وچ مبتلا ہو گئی ہے یوسف تیرے کو منگدا بھی ہے. ادا ضعیفہ گل ایویں نہیں، گل یہ ہے کہ او بادشاہ ہے، او مالک ہے، میں نوکر ہاں، چیزاں ساریاں اس دیاں نے، او بس مینوں حکم کردا میں اس نو پیش کر دینا. اچھا تو نزدیک کر کے، ہاں میں نزدیک کر کے کھلونا. جڑے اتنے نزدیک نوکر ہوندے نے بادشاہاں نوں انہاں دے نام بھی ہوندے نے. یقین کرو میں تانوں نتیجہ دیونا ہے، تساں بے ساختہ دعاواں دیونیاں. جڑے اتنے نزدیک نوکر ہوندے نے بادشاہاں نوں انہاں دے نام بھی یاد ہوندے نے. ہاں بالکل یاد ہے. ہن دسا تیرا نام کیا ہے. مسکرا کے آدا ہے عجب ضعیفہ پاگل دے نال میرا ٹکرا ہو گیا ہے. اور ضعیفہ میرا نام ہے نصیر. مسکرا پئی. ادھی نصیر دا معنی ہی مددگار ہے، میری مدد کر سکنا ہے. کیڑی مدد؟ بادشاہ دے نال جڑا اتنے قریبی ہوندے نا، اگر بادشاہ نو کوئی کم بھی ہو آکھن تو کر دیندے نے. بالکل ضعیفہ اگر چنگے موڈ چ ہون تے سا کم آکھوں تے او چنگا موڈ ہوے تے کر بھی دیندے نے. بھئی توجہ رکھنی ہے، میں تانوں زحمت نہیں دے رہا، میں تانوں پریشان نہیں کر رہا، بہترین سبق سنا رہا، قرآن کریم سنا رہا، قرآن دے وارثاں دا ذکر سنا رہا، قرآن وچوں سنا رہا، تفسیر پڑھدا پیا. انشاءاللہ نتیجہ بڑا اثر انداز ہو سی. میری مدد کر سکنا ہے. اس آخیا آکھ کیا آکھنا چاہنا ہے. مدت دیاں پریشان زلفاں ہٹا کے اکھاں چ اتھرو آ گئے، رو کے آدھی ایک واری یوسف نو ملنا ہے. اہل معرفت دعوت فکر ہے، ایک واری یوسف نو ملنا ہے. نصیر پھر سر تو لے کے پیر تک مشاہدہ کیتا، مسکرا پیا. تو بادشاہ نو ملنا ہے؟ اس آخیا ہاں میں مشتاق ہاں. اچھا چل میں کوئی بندوبست کرنا. جلدی دے نال نصیر تریا، پھر واپس آیا. اس آخیا ضعیفہ اگر یوسف دے نال ملاقات دا کوئی سبب بن بھی جاوے تے میں کیا آکھنے، کون ملنا چاہتا ہے؟ پتہ نہیں کتھوں جرت آ گئی، جلدی دے نال کھڑی ہو گئی. آدھیے اس نو آکھی تینوں زلیخا ملنا چاہتی ہے. مہربانی مہربانی سارے عبادت کرو حیدری بھائی، بڑی مہربانی. پتہ نہیں کتھوں جرت آ گئی، اس نے آکھی زلیخا ملنا چاہتی ہے. اچھا نصیر پریشان ہو گیا. اس آخیا پہلو تو میرے کو مدد منگی ہے، ہن میں تیرے کو مدد مانگنا. میرا ایک سوال ہے، جواب فوراً دے، بلکہ ہن ہی دے. آکھ آدھے تو اوہی زلیخا ہے جدی وجہ تو یوسف زندان چاہیے. اس آخیا ہاں میں وہی زلیخا. آدھا پھر میں تینوں ایک ہمدردانہ مشورہ دینا، ایک بہترین مشورہ دینا کہ اس تو پہلے یوسف نو پتہ لگ جاوے کہ تو باہر بیٹھی ہے. اے گلی چھوڑ دے، اے محلہ چھوڑ دے، اے علاقہ چھوڑ دے، اے ملک ہی چھوڑ دے. اگر اس نو پتہ لگ گیا زلیخا باہر بیٹھی ہوئی ہے جس دی وجہ تو میں زندان چ مشکلات دا شکار ہویا، او تیرا حشر کروا دے سی.
اللہ گواہ پتہ نہیں کتھوں طاقت مل گئی زلیخا نو نصیر دی اکھا چکھا پا کے دی او کون ہوندا ہے میرا حشر کرن والا او تے آپ بڑا ڈردا ہے نصیر ہور پریشان ہو گیا ہے بادشاہ مصر وہ کسے کو ڈردا بھی ہے زلیخا ادب نال سر جھکا کے آدھی ہے ہاں ڈردا ہے اور ضعیفہ کہندے کو ڈردا ہے آدھی اپنے ایمان دے نال ڈسا خدا یکتا تو نہیں ڈردا سکھیا ہاں بڑا ڈردا ہے خدا تو اللہ تو بڑا ڈردا ہے اچھا ضعیفہ ایتھے ہی پاؤ میں کوئی بندوبست کرنا اہل معرفت جتنے لفظ پہلے پڑھے نے اے قیمتی لفظ ہیں معنی انہاں دا گھٹ ہے ہن جڑے لفظ پڑھنے نے اے سادہ لباس والے لفظ نے مگر معنی بہت بلند نے جلدی دے نال ٹریا نصیر دربار پہنچیا دربار تو محل تک پہنچیا بادشاہ سلامت عزت جاہو جلال دے نال باہر آئے اے انہاں دے نال ٹر پیا اہل معرفت پیر بھی ٹرن لگ پئے زبان بھی چلن لگ پئی پیر بھی ٹرن لگ پئے زبان بھی چلن لگ پئی پوچھو مینوں نواب عارف دا پتر ہے حسن سردار اے پیر بھی ٹرن لگ پئے زبان بھی چلن لگ پئی اڑا کیا ماجرا ہے قبلہ پیر دربار تک جان دا رستہ طے کرن لگ پئے زبان اس تو چلن لگ پئی جو اس کی ملاقات دا بہانہ بنے ٹردا بھی آندا ہے آسمان والے پاسے منہ کر کے دل لوکاں نوں اپنی اوقات دا پتہ ہی نہیں لگدا پتہ نہیں لوگ اپنے آپ نو سمجھدے کیا نے زمین تے باہن دی جاچ ہی نہیں آسماناں نو ہتھ پانا چاہندے نے آپ مایوس ہے بہترین مقدر والے دے نال ملاقات کرنا چاہندی ہے آپ ضعیف ہے آپ اکھاں دی بینائی مکی ہوئی ہے شہنشاہ یوسف دے نال ملاقات کرنا چاہندی ہے چاند دی روشنی برداشت ہی نہیں سورج نو ویکھنا چاہندی ہے جناب یوسف فرماندے نصیر کہندے نال گلاں پہ کردا ہے کوئی نہیں بادشاہ میں اپنے آپ نال گلاں پہ کرنا اچھا اج تیرا انداز بدلیا ہویا پھر یوسف ٹر پیا او بھی ٹر پیا پھر اسمان دے پاسے ویکھ کے وہی گلاں زمیناں نو اپنی لوگاں نو اپنی اوقات دا پتہ ہی نہیں زمین تے بہن دا طریقہ نہیں اسمان نو ہاتھ لانا چاہندے نے او بھائی چاند دی روشنی تواڈے کو برداشت نہیں سورج نو ہاتھ لانا چاہندے ہو اپنی اوقات ویکھ پھٹیا پرانا تیرا لباس ہے جگہ جگہ تے پیوند لگے ہوئے نے ضعیف ہیں نعیف ہیں تیری اوقات ہے جو تو شہنشاہ یوسف نو ملے جناب یوسف فرمائے نصیر خیر تے ہے اے قبلہ بار ایک بی بی ہے ضعیف ہے پھٹیا پرانا لباس ہے تے آدھی پئی ہے میں شہنشاہ یوسف نو ملنا ہے یوسف تڑپ گیا اس آکھے نصیر اللہ عزت دے وے نا غریبان دے مذاق نہیں اڑائی دے مہربانی مہربانی جوانی سلامت ہوگی یا علیہ میں پریشان تو نہیں کر رہا یقین کرو میں تواڈے ذہناں تے بہت بڑا فضائل دا حملہ کرن والا تساں میرے بابے نو سنیا قبلہ تساں جان دیو گل کتھے ہی دی شروع ہوندی کتھے جا کے مکدی ہے انشاءاللہ محظوظ ہو سو اللہ عزت دے نا غریباں دے مذاق نہیں اڑائی دے جا اس نو لے کے آ دوڑ پیا نصیر دوروں نصیر نو دوڑ دا آندا ڈٹھا جلدی دے نال اٹھ کے اپنا لباس جھاڑیا پریشان زلفاں ٹھیک کیتیاں چہرے دے خد و خال ٹھیک کیتے او قریب آیا اے حالت میں دسنی ہے نصیر دی ایک جملہ تسی سارے بول دے ہو مگر اندہ آغاز مصر تو ہویا ہے بول دے تسی سارے ہو میں بھی بولنا انشاءاللہ جملہ میں تونوں پیش کرانگا تو تونوں پتہ لگ جائے گا جملہ ساڑا ہے نصیر قریب آیا حالت کیڑی ہے نصیر دی ایویں ہاتھ رکھے ہائے ایویں کر کے ساہ لینے شروع کیتے مسکرا کے آدھی ہے من گیا ہے نا آدھی ہے من گیا ہے اندھا ہاں من تے گیا ہے پر تینوں کی میں پتہ لگا جملہ میں وہ بولن لگا جنہیں تسا سارے بول دے ہو مسکرا کے آدھی ہے جھلیا پتہ ہی میں لگا ہے دلانو دلان دے راہ ہوندے نے ہائے ہائے اس اوتھے تعین کیتا میری ملاقات دا میں نو ایتھے پتہ لگ گیا کہ وہ من گیا جلدی آ
ضرورت تو زیادہ جلدی ٹردی ہوئی دربار اچ پہنچی. اہل معرفت پرواز بلند کرو. خوبصورت خوشحال چہرے تے مسکراہٹ بڑی سونی لگ دی ہے. اداس چہرے تے آنسو بڑے سونے لگ دے نے. او تخت تے بیٹھا ہی جاہو جلال دا مالک ہی خوبصورت ہی او اس دی حالت نو ویکھ کے مسکرا پیا. اے مدت دی پریشان ہی اے دی اکھاں چ آنسو آ گئے. جرت کٹھی کیتی مخاطب ہو کے آدھی ہے مینوں ملن دے شوق چ ہسنا پیا یا میری غربت دا مذاق اڑا رہے ہیں. اس آخے تینوں ملن دا شوق ادو بھی نہیں سی جدو تو جوان سے. مسکرا میں اس تو رہا کہ میں تخت تے بیٹھا ہوں یا میں بادشاہ. ریت مینوں مسکراندا ویکھے ریت خود بخود مسکرائے گی. اللہ عزت دے غریباں دے مذاق کسا اڑاندے نہیں. پھر مسکرایا کیوں ہے؟ یوسف جیڑا جواب دیتا ہے نا بڑا پڑھا لکھا جواب ہے. یوسف آکھیا میں تیری چھوٹی سوچ تے مسکرایا. اہل معرفت دعوت فکر ہے. تیری چھوٹی سوچ تے مسکرایا. عزت والا بھرا گیا ہے. بلند تر صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. نور و نگہت میں نہائی ہوئی مورت کی طرح آ تجھے شعر سناؤں تیری صورت کی طرح. لو جی تھوڑا جنا سبق میں پڑھ لیا تھوڑا جنا ہے نا جی ارادہ میں نتیجہ دے ماں. مسکرایا کیوں میں؟ یوسف آکھے میں تیری چھوٹی سوچ تے مسکرایا. اب یہ خبردار میری غربت تے مسکرا میرے حال احوال تے مسکرا مگر میری سوچ نو چھوٹا نہ آکھ. اس آکھے تیری سوچ چھوٹی ہے کل بھی آکھدا سا اج بھی آکھدا بروز معاشر بھی آکھ سا. تیری سوچ چھوٹی ہے. اس آکھے مینو قائل کر کیویں میری سوچ چھوٹی ہے؟ آدم دے کروڑا پتراں دے وچوں میرا ایک انتخاب ہے تے او جناب یوسف تو ہے. میری سوچ کیویں چھوٹی ہو سکتی ہے؟ خبردار میں تینوں اجازت نہیں دے رہی ہو سے تو بادشاہ مگر میں تینوں اجازت نہیں دے رہی. تو میری ذاتیات دا مذاق نہیں اڑا سکتا. میری حالت تے مسکرا میری سوچ نو چھوٹیا نہ آکھ. آدم دے کروڑا پترا چوں میرا حسن انتخاب ایک یوسف ہے او تو ہے. ایک یوسف ہے اے او تو ہے. جڑا بار بار آکھیس نا آدم دے کروڑا پترا چوں میرا حسن انتخاب ایک یوسف ہے او تو ہے. اس آکھے جھلی نہ بن ایسے تو مسکرا رہے ہیں تیری سوچ چھوٹی ہے. اس آکھے میں نو قائل تک کر میری سوچ کیویں چھوٹی ہے؟ میرا انتخاب یوسف تو ہے کروڑا پترا چوں ایک حسن انتخاب تو ہے. قائل کر. جناب یوسف مسکرا کے فرمیندے نے ایسے تو پہ آگ دا تیری سوچ چھوٹی ہے. اہل معرفت حملہ میں فضائل دا کرن لگا قابو ہو کے باونا ایسے تو پہ آگ دا تیری سوچ چھوٹی ہے کہ آدم دے کروڑا پترائی چوں تو ایک یوسف نو ویکھیا تے تیرا اے حال ہو گئے. اگر تو اس نو ویکھ لے جدی جتی دا میں صدقہ ہائے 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 او تو اس نو ویکھ لے میں پھر تیرا کیا حال ہوئے جدی جتی دا میں صدقہ. حیرت جو مبتلا ہو گئی ہے یوسف میں تے حرف آخر تے کو سمجھ دیا تو کسے دی جتی دا صدقہ ہے کیڑا بختاڑا ادب نال سر جھکا کے آدھے سونا محمد مصطفیٰ. ہائے سونا محمد مصطفیٰ. اللہ اکبر. جڑا محمد مصطفیٰ دا نام یوسف دے لبا تو سنیا ڈٹھا یوسف دی اکھاں جھکیاں ہوئیں بے ساختہ یوسف تو دید ہٹ گئی. 4:17 پڑھن واسطے اتنا تو کچھ سفر کروایا ہے. بے ساختہ یوسف تو نگاہ ہٹ گئی. اسمان والے پاسے ویکھ کے دی اللہ دی قسم ہے بڑا سونا ہے. خدا واحد دی قسم ہے بڑا سونا ہے. خدا یکتا دی قسم ہے بڑا سونا ہے. بے ساختہ یوسف آواز دے کر دے ڈٹھا بھی نہیں تے قصیدے بھی پڑھنا شروع کر دیتے نہیں. وجہ کیا بن گئی ہے؟ ادب نال سر جھکا کے آدھی وہ جس کے سامنے یوسف کا سر بھی جھکتا ہے. بھلا وے وہ جس کے سامنے زندگی آن تو اڈیا میرے سیر تے توڑا سایہ سلامت رہے. وہ جس کے سامنے یوسف کا سر بھی جھکتا ہے
وہ حجت دستے خدا کی عظیم مورت ہے، ادھر یہ نام سنا ادھر دل پکار اٹھا، خدا گواہ وہ تجھ سے بھی خوبصورت ہے۔ میں صدقے جاؤں حیدری بڑا احسان کیتا ہے۔ آخری 4 مصرے سورہ یوسف دا نتیجہ، آخری 4 مصرے اللہ سبحانہ وتعالی نے جلدی دے نال جبریل نو بھیجیا، پیغام خداوندی سنایا جبریل، یوسف جی امین وحی اللہ، اللہ پہ آکھ دے میں من گیا ہن تو بھی من جا، آئے ہائے ہائے، او پہ آکھ دے میں من گیا ہن تو بھی من جا، بادشاہ کیویں کر کے مننا، او ضعیف ہے میں جوانا، او ضعیف ہے میں جوانا۔ اللہ سیدہ پیغام سنایا جبریل امین نے خدا پہ آکھ دئی، وہ جو اس کے دل میں میرے مصطفیٰ کی الفت ہے۔ کون آکھ دا لوگ شیعہ محمد مصطفیٰ دے نام تے نعرے نہیں لاندے، وہ جو اس کے دل میں میرے مصطفیٰ کی الفت ہے، میں اس کا اجر اسے لاجواب دیتا ہوں، تو اس کے صدقے اسے اپنے عقد میں لے لے، میں اس کے صدقے اسے پھر سے شباب دیتا۔ بھلا ہوئے مہربانی یا علی عزت اللہ بھی 5 منٹ ہوتا، بڑی مہربانی جناب، بہت شکریہ توڑا۔ اللہ پاک تونوں کسے دا محتاج نہ کرے، اللہ پاک تونوں عزت آل محمد دے صدقے اتنا رزق عطا کرے کہ تسی 2 ہتھاں دے نال حسین بادشاہ دے لنگر نو تقسیم کر دے رہو۔ جڑے ساڈے مومنین پچھلے سال اس علاقے دے اس بستی دے دنیا تو جا چکے نے، انہاں واسطے میں اپیل کرنا محمد و آل محمد دے قدمت جگہ ہونے، بہترین عزت مقام ملے، جڑے انہاں دے پسماندگان نے، مالک تانوں کسے دا محتاج نہ کرے۔ میں پڑھیا فضائل آل محمد، تسا دل کھول کے داد بھی دیتی ہے، دل کھول کے تسا نعرے دا جواب بھی دیتا ہے۔ ہن جڑا حصہ پڑھنا ہے اے ہے غربت دا حصہ۔ اللہ اکبر، اے معجزہ امام حسین دا کہ تھوڑی دیر پہلے تسی نعرے لا رہے سو، مسکرا رہے سو، میرا لہجہ بدلے توڑے مزاج بدل گئے نے۔ اے غریب نئے نوادہ معجزہ، بڑی عزت علی قوم ہو، عزت علی بی بی دی دعا ہو تسی، ورنہ آپ ایمان دے نال ڈسو، جنہوں کوئی دفن ہی نہ کرے او دیاں مجلسہ کون کرویندا۔ بھلا ہوئے بھلا ہوئے، مولا ہے قبول کرے۔ تسا سارے دنیا دار بندے بیٹھے ہوئے ہو، دنیا تے ضرورت ہے ہر ایک چیز دی، سب تو زیادہ اہم ضرورت ہوندی ہے بندے نو اپنا گھر ملنا چاہیے، اپنی چھت ہونی چاہیے۔ تو سارے ایک کوشش کر دیو کہ کوشش کر کے پیسے جمع کر کے بہترین ذریعے دے نال اچھا رزق جمع کر کے کوئی 5-10 مرلے دا پلاٹ ضرور خریدو۔ لوگ وجہ پوچھن بھئی کیوں خریدنا ہے؟ تو آکھو یار میرے 2 پتر نے 3 پتر نے، اپنا گھر ہو سی، انہاں دے سر تے چھت ہو سی، او خوش ہو کے دعا دے سن ابا چھت بنا گیا، گھر اپنا ہے، گھر اپنا ہے، گھر بناون واسطے، پتران دے گھر بناون واسطے تسی کوشش کر دیو زمین خرید کے انہاں نو گھر بنا کے دیو۔ اللہ گواہ اسی روندے اسے وجہ تو ہاں کہ دنیا دار بندہ زمین خریدا اپنے پتران دی آبادی واسطے، حسین زمین خریدی پتران دی قبراں واسطے۔ حسین زمین خریدی پتران دیا قبراں واسطے، اور روڑ دی یہ گل ہے کہ جدہ اس زمین چ اد ہئی او کو اتھے قبر دی جا ہی نہیں ملی۔ غربت ایک لمحہ سوچو، غربت سوچو، تہاڈی کوشش ہوندی ہے کہ ابے دے نال اماں دی قبر ہوئے، بھرا دے نال بھین دی قبر ہوئے،
ہائے ہائے میں کیویں سمجھاواں، تس آپ سارے جان دے ہو۔ اللہ گواہ کربلا 12 مربع میل حسین خریدے ہے، مگر کسے دھی یا بھیڑ دی قبر دی جا کربلا ہے کوئی شام وچ رول کے مر گئی، کوئی لاہور تک آ گئی۔ بھلا ہوئے مالک تو استعطا فرمان۔ غریب تو غریب بھرا بھی مر ونجے نا، مفلسی چ ماریا ہوئے، قرضے چ مبتلا بھرا مر ونجے، غریب بھرا مر ونجے، بھیڑ کو موت دا پتہ لگے سنبھل دی نہیں، سر تے چادر نہیں راندی، پیری جتی نہیں راندی، تڑپ بھی ویندی ہے، وین بلند کر دی ہے، جلدی تو پہلو بھرا دی لاش تے آندی ہے، کوئی روکن والا نہیں ہوندا، کوئی ٹوکن والا نہیں ہوندا۔ لوگ بھی آکھدے نے یارے ہن جڑے وین بلند ہوندے پے نے کون ہے؟ آکھن والے آکھدے نے اے غریب دی بھیڑ آ گئی ہے۔ پابندی کوئی نہیں روون تے، ٹوکن والا کوئی نہیں، روکن والا کوئی نہیں، غریب تو غریب بھرا مر ونجے، بھیڑ بھرا دی لاش تے آندی ہے، کوئی روکن والا نہیں ہوندا، کوئی ٹوکن والا نہیں ہوندا، قرضے دی حالت وچ ماریا ہویا بھرا ہوئے، مفلسی دی حالت وچ ماریا ہویا بھرا ہوئے، ایک ٹائم دا کھانا میسر نہ ہوئے اس بھرا نو، او مر ونجے تے بھیڑ بھرا دی لاش تے آ کے وین کر دیے، ہائے او میرا نواب ویر، ہائے او میرا شہنشاہ ویر، ہائے او میرا بادشاہ ویر، اے غریب تو غریب دی بھیڑ وین کر دیے۔ اللہ گواہ عالمین دا بادشاہ کٹھا پہ آئی، ہائے ہائے عالمین دا بادشاہ بے دردی دے نال کٹھا پہ آئی، عالمین دی ملکہ رسیاں چ پابند، ہائے ہائے رسیاں چ پابند، عالمین دے بادشاہ دی لاش تے عالمین دی ملکہ آئی ہے۔ اللہ گواہ ہاتھ پابند اس کونیاں دے نال بھرا دی لاش تو پتھر ہٹائے اس، سر بریدہ لاش تڑپی ہے، رو کے آدھیے بھرا تیرا سر کے تھے، رنہ حسین غربت دا وین کر کے آدھے میں کو پوچھ دی پئی ہے میرا سر کے تھے، تو ڈسا تیری چادر کے تھے۔ یا حسین یا حسین یا حسین، ہائے حسین، پتھر ہٹائے اس، غریب تو غریب بھیڑ وین کر دیے، میرا شہنشاہ بھرا، نواب بھرا، رئیس بھرا۔ اللہ گواہ عالمین دا بادشاہ حسین ہی، عالمین دی ملکہ علی دی دھی بھرا دی لاش تے آئیے، ہکا وین دی اجازت ملیے، رو کے آدیے ہائے او میرا غریب ویر حسین، ہائے او میرا پترا مویا ویر حسین، ہائے او بھراوا مویا۔ میں مقتل نہیں پڑھنا، میں مقتل نہیں پڑھنا، ایک جملہ سمجھاون واسطے مقتل دا سہارا گدے۔ اے پہلی واری غریب کڈا سڈیاس، ہائے کرے سو اون ویلے پہلی واری غریب سڈیاس جڈا حسن بادشاہ دا تیران دے نال بھرے ہویا جنازہ، ہائے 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 حسن بادشاہ دا تیران دے نال بھرے ہویا جنازہ حویلی سیدہ چاہے تسا ہے کیتی ہے، میں کنجوسی نہیں کردا، جڈا حسن امیر دا تیران دے نال بھرے ہویا جنازہ، جڈا شہزادہ امن دا جنازہ تیران دے نال بھرے ہویا جنازہ حویلی سیدہ چاہے نا، تے بھیڑ نے جنازے دی حالت ڈٹھی ہے، تڑپ گئی ہے میری سین، تھوڑی دیر بیٹھی رہی ہے، وین کر دی رہی ہے، اللہ جانے کیڑا منظر یاد آئے علی دی دھی کو، بے ساختہ اٹھیے، اتھا آ گئی ہے جتھا حسین کھلوتا ہویا ہی۔ قبلہ حسین بخش جاڑا صاحب فرمیندن، قبلہ عذر حسن زیدی صاحب فرمیندن، دعا دی متفقہ گل لے اندہ ثواب انہاں دی روح کو پہنچے۔ قبلہ حسین بخش جاڑا صاحب صاحب تفسیر المار النجف چ لکھ دین، قبلہ زیدی صاحب شاگردیز مجلس پڑھ دے، جملہ کیا مجلس مک گئی، روون دی پٹن دی آواز بلند ہو گئی، آہو بکا شروع ہو گئی، تو ہائے نہ کرے تیرا اپنا مقدر زیدی صاحب فرمیندے اللہ نبی دی دھی کو صدیقہ دھی کو ڈو بچڑے عطا کیتے ہن،
ایک دا نام حسن امیر ای دوجے دا نام حسین غریب ای ایک دا نام حسن امیر ای دوجے دا نام حسین غریب ای جملہ زیدی صاحب دا اندہ ثواب انہ دی روح کو پہنچے او فرمیندے نبی دی دھی دا جڑا حسن امیر ای ان دے جنازے تے تیرانی جڑا حسین غریبی ان دا جنازہ تیرہ تے آئی ہائے ہائے تو سارے مقتل پڑھی ہوئی جان دے ہو 53 منٹ علی دلال زہرا دلال نہ زین تے آئی نہ زمین تے آئی تیرہ نے مسلح تے آئی حسین ہائے ہائے بے ساخت علی دی دھی اٹھیے اٹھا گئی ہے جتا حسین غریب آئی بے ساخت حسین کو گل لایا اس سر تے پیار کیتا اس رخسارہ تے بوسے ڈتے اس گلے تے بوسے ڈتے اس جلدی دے نال میری سین فضا اٹھیے رو کے آدھی علی دی دھی حق تائے بن دائی تو حسن امیر دے جنازے تے وین کرے حق تائے بن دائی تو حسن امیر دے جنازے تو تیر چھکے حق تائے بن دائی تو حسن امیر دے جنازے تے ماتم کرے تو حسین کو گلہ کے کیوں رون دی پئیے رنی ہے میری سین رو کے آدھی اممہ فضا میری وڈی مجبوری بن گئی ہے علی دی دھی تیری کیڑی مجبوری بن گئی ہے رو کے علی دی دھی آدھی اممہ تو سا جان دے ہو میں صدیقہ ماں دی صدیقہ دھیاں سچی ماں دی سچی دھیاں میری اممہ آکھ گئی ہے میڈا حسن امیر ہے میڈا حسین غریب ہے اممہ میری روون دی مجبوری آئے شہری میڈا اپنے چار دیواری بھی میڈی اپنی ہے میری قطار بھراوہ دی بھی موجود ہے اللہ نظر بد تو محفوظ رکھے میرا علماڑا بھی جیند ہے اممہ میری روون دی مجبوری ہے میرے حسن امیر دے جنازے دا اے حالے اللہ جانے حسین غریب دے جنازے دا پترہ دی موت کھاوے سی مہمان مارے ویسن رو رو آکسی کوئی ہے میں غریب دی مدد محمد وآل محمد ہر ایک دشمن تے لعنت بے شمار اللہ لعنت اللہ التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیجا وحافظا وقائدا وناصرا ودلیلا وآئنا حتی تسکنہ ورزکا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرج بآواز بلند صلوات پڑھو اجازت ہے سے ذکر پاک شروع کرو صلوات پڑھنا عظیم عبادت ہے سارے مل کے عبادت کرو اونچی صلوات پڑھو اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات صاحب التاج والمعراج
سیدنا و نبینا و شفیع ذنوبنا و بالقاسم محمد محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات دعا ہے وارث کن مکان بانیان دے صفحے عذا بچھایا لنگر نیاز خرچ اخراجات اپنی عظیم بارگاہ اچ قبول فرماوے جتنے مومنین مومنات ترکین مالک انہا قدم قدم تورایا عبادت شمار فرما جو جو مومنین بیمارن صدقہ امام سجاد دی بیماری دا صحت کاملہ واجلہ عطا فرما جو بے رزق مالک اللہ رزق عطا فرما جو بے جرم قید ان قیدہ رہا فرما علی ولی اللہ پڑھا